کھادی ہے کئی نبی دی بات اگلے دن فیض الباری بڑا پیا بخاری دی شرح مولانا انور شاہ کاشمیری دیوبندیاں دے بہت بڑے عالم آندے نے پوری زندگی میں ایک وطر والی حدیث دا رد کرن تے لا دیتی ایک وطر والی حدیث دا رد نہیں ہویا ذرا غور کرو تے حضرت امیر معاویہ رضی اللہ تعالیٰ پوری زندگی ایک وطر پڑھے ہے حضرت عثمان نے ایک وطر پڑھے ہے ابو موسیٰ عشری نے ایک وطر پڑھے ہے ابو ایوب انصاری نے ایک وطر پڑھے ہے جاؤ مصنف ابن ابی شیبہ اٹھائیے میں کنے کو صحابہ 50 تو اتے صحابہ نے جڑے پوری زندگی ایک وطر پڑھ دے رہے نے وطر دا معنی ہی کلا ہے اللہ وطر و یحب الوطر اللہ خود بھی وطر ہے وطر نو پسند کردا ہے اگر تو 3 پڑھنا ہے وطر ایک ہی ہے 2 نفل نے 5 پڑھنا ہے 4 نفل نے وطر ایک ہی ہے وطر دا معنی ہی کلا ہے نبی علیہ السلام نے سچ فرمایا سی ایک وقت آئے گا حدیث تے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا میں کیڑی بات بیان کرا جمعہ دا دن ہوئے فیصلہ آباد دی مساجد چ جاؤ کیڑی مسجد ہے جتھے پہلی رکعت سورہ سجدہ اور دوسری سورہ دہر پڑھی جاندی ہے وہ بھی مساجد نظر آؤن گیاں تے میرے مسلک دیاں نظر آؤن گیاں جاؤ جمعے دی نماز ہوئے پہلی رکعت سبح اسم ربک الاعلی دوجی چال ادا کا حدیث الغاشیہ یہ دوویں صورتاں اگر پڑھے گا میرا خطیب پڑھے گا میرا امام پڑھے گا میرا قاری پڑھے گا تیری مساجد چ حدیث تے بھی عمل نہیں جمعے رات دا دن ہوئے مغرب دی نماز ہوئے وہ کیڑی مسجد ہے جدی پہلی رکعت قل یا ایھا الکافرون پڑھی جاندی ہے دوسری قل هو اللہ بھی میری مسجد ہے نبی علیہ السلام نے فرمایا ایک وقت آئے گا حدیث تے عمل کرنا اتنا مشکل ہو جائے گا جویں اگ دا انگیارا تلی تے رکھنا مشکل ہے جڑا اس وقت حدیث تے عمل کرے گا نا اللہ اس بندے نو میرے 50 صحابہ دے عمل دے برابر ثواب عطا کرے گا پورے روئے زمین دا چکر لگائیے ایک حدیث لائیے جدی سند نبی پاک تک پہنچ دی ہوئے اہل حدیث اس حدیث تے عمل نہ کرتا ہوئے رب کبریا دی قسم ایک حدیث پیش کرو ایک حدیث دے وچ 1 لاکھ روپیہ میں ذاتی جیب چو انعام دیاں گا آؤ تے صحیح مسلک اہل حدیث دے بارے بکواس نہ کریا کرو میں بات کر رہا الحمدللہ آئیے میں اگلا کلمہ الحمدللہ رب العالمین رب دا معنی کی ہے پالن والا رزق عطا کرن والا جتھے جتھے مخلوق وس رہی ہے نا او دی جگہ دے اتے او دی تباہ دے مطابق دین والے نو عربی چ رب باندے نے انسان تے حیوان او دا کھا کے پل دے ہواواں چ نے اڈ دے زمین تے نے چل دے پانیاں دے وچ مخلوق وسدی بنا ہتھا پیرا مچھی تیز نسدی کچھو ڈڈو کیکڑے وی نہری وسدے پانی وچ کھیل دے تے پیری نس دے پانی دے وسندے وکھو وکھ شکلاں گنتی تو بار دنگ رہن اکلا گوہاں سپ سانیاں زمین لب لئی کھڈا چ رہاشی تسکین لب لئی کھڈا چ کماندے کتھوں کھاندے پیندے نے اللہ جانے کی دا سوکھا نال جیندے نے سنو ایک ہور وی مثال سونے ہو دسا اللہ پاک دا کمال سونے ہو لکڑاں چکون تے سیونگ پال دی کیڑی ذات اوتھے دانا پانی کال دی ماس کھانے شیر بگیار پھر دے بے شمار بار لینے واگ چھڑ دے ہاتھی رچ بندر اوارا ویخ لاؤ کیویں ہوندا انہاں دا گزارا ویخ لاؤ لومڑا تے سیاں نہیں جے پائیاں کوٹھیاں او وی نے تے کھاندے یارو راج روٹیاں کون دین والا الحمدللہ رب ہن ذرا غور کرو عالم دی جمع ہے علماء تے عالم دی جمع ہے عالمین محدثین نے لکھیا کنے کو جہان نے بعد نے کہا 14,000 18,000 بعد نے کہا 70,000 حافظ ابن کثیر اندر وما یعلم جنود ربک الا ہو لشکر تے جہانہ دی تعداد دا علم صرف رحمان دے کول ہے کسے جن انسان دے کول نہیں لیکن ساریاں مخلوقاں نو او دی جگہ دے اتے رزق پہنچان والے نو کی آندے نے
रब रब दा माना ही है अल्लाहुल्लज़ी जाल लकुमुल अर्ज़ करारं वस्समाअ बिनाअं वसव्वरकुम फ़अहसन सुवरकुम वरज़क़कुम मिनत-तय्यिबात ज़ालिकुमुल्लाहु रब्बुकुम फ़तबारकल्लाहु रब्बुल आलमीन। इधर मेरा देखो हो वल हय्यो हो वल हय्यो ओ जीवे जीवे नित जीवे हो वल हय्यो ला इलाहा इल्ला हुआ फदऊहु मुखलिसीन लहुद्दीन अल्हम्दुलिल्लाहि रब्बिल आलमीन। रब कौन है? जिन्हें 7 मंजिला लेंटर पाया, एक मंजिला नहीं 7 मंजिला। क्यों जी मौलाना दानिश साहब 7 मंजिला और एक लेंटर का मुठापा कि 500 साल का। एक लेंटर तो दूजे लेंटर का दरम्यानी वाया भी 500 साल का। असी इतने 10-10 12-12 फुट से कोई लेंटर पाने उहदे विच बीन बनाने आ, बोलते नहीं वे सतून बनाने आ, विच भरने आ, दूसरा सरिया नाल विच बजरी नाल सीमेंट, इहदे उत्ते जी मंजिल बननी है। किन्ने किन्ने सतून बना देने। मैं लाहौर मरकज बनाया, वो तहखाने च 43 टन सरिया खप गया। हुण आंदे ने जी ये उत्ते 10 मंजिला भी बनाओ, कुछ नहीं होने लगा। लेकिन अल्लाह ने लेंटर पाया, 7 लेंटर ने, ते किसे लेंटर चो ने गाडर नहीं पाया, किसे चो ने बीन नहीं पाए, कोई उन्हें सतून नहीं बनाया, कोई दीवार नहीं बनाई। तो वेख लै असी मस्जिद के लेंटर पे आ, असी थले सीलिंग कराने आ, विच निके निके बल्ब लाने आ, अरशां तो आवाज़ आउंदी है, कदी नेरी कोपरात होए मेरी सीलिंग वाल भी वेख्या कर। मैं भी किते 100 वाट का बल्ब लाया, 200 वाट का, 1000 वाट का। एक बल्ब सवेरे बलदा है जिदियां वाटां का किसी नूं पता ही नहीं। कदी मैं बल्बां दे बलन दा बिल नहीं लिया, हवा दे चलान दा बिल नहीं लिया। बोलो लेंदे बोलिया जना। अम्मन खलक़ समावाति वल अर्ज़ व अनज़ल लकुम मिनस समाई माअन फ़अंबतना बिही हदाइक ज़ाता बहजतिन। अल्लाहु अकबर। अल्लाह ने मैं आसमान नूं लेंटर बनाया, उत्तों फिर बारिश पाई, ते जमीन दे विचों मैं कितने कीमती बागात ते बगीचे उगाए। अगे क्या अंतुम भी तू शाजरा हा, अदरख्तां दे किले भी मैं ठोक दिते नहीं। अदरख्त केड़े केड़े वजे ने। आ इलाहुम्मा अल्लाह, ये सारे काम करन दे नाल होर भी कोई है? नाल कुदरतां नरम अंगूरियानू। तर्जमा हो जाए, तर्जमा बोलिया जी, बोलिया जी। किनू रब आंदे ने, केड़ा इला है, किनू खुदा कहिंदे ने, केड़ा रब है? नाल कुदरतां नरम अंगूरियां नू सख्त जमीन चो बार लिया नवाला, फिर तना ते टहनियां कर पैदा, पत्थर छां दे लई उगा वाला। हर एक रुख नू वेख लवो गौर करके, वखो वखरे फुल लगा वाला। इस काम दा चज नहीं जे किसे नू जग अंदर, इनू जान दई कला आसमान वाला। फैसलाबादियो सारा रुख बनाना ते बड़ी गल, कोई एक पत्थर नहीं बना सकदा। पत्थर जे टहनी नालो टुट जावे, पूरा जहान मिल के नहीं ला सकदा। कौन है?
بولو الحمدللہ رب آسمانہ دا لینٹر پایا کہ دوجی گل رب کینوں آندے نے وَصَوَّرَكُمْ فَأَحْسَنَ صُوَرَكُمْ ماں دے شکم چ تیری سونی شکل کنے بنائی بولیا جنا اللہ آندے نے پوری کائنات نو بنایا میں کون کون کہہ کے تے جدو تیری واری آئی خلقت بیدیہ تینو قدرت دے ہتھاں نہ گن گن کے بنایا کنے بنایا وَلَقَدْ خَلَقْنَا الْإِنسَانَ من سلالت من تین ثم جعلناه نطفة في قرار مكين ثم خلقنا النطفة علقة فخلقنا العلقة مضغة فخلقنا المضغة عظاما فكسونا العظام لحما ثم أنشأناه خلقا آخر فتبارك الله فَتَبَارَكَ اللَّهُ أَحْسَنُ الْخَالِقِينَ ایک اور مقام ہے هُوَ الَّذِي خَلَقَكُم مِّن تُرَابٍ ثُمَّ مِن نُطْفَةٍ ثُمَّ مِنْ عَلَقَةٍ ثُمَّ يُخْرِجُكُمْ طِفْلًا ثُمَّ لِتَبْلُغُوا أَشُدَّكُمْ ثُمَّ لِتَكُونُوا شَيُوخًا ایک اور مقام هَلْ أَتَى عَلَى الْإِنسَانِ حِينٌ مِّنَ الدَّهْرِ لَمْ يَكُنْ شَيْئًا مَّذْكُورًا إِنَّا خَلَقْنَا الْإِنسَانَ مِن نُطْفَةٍ أَمْشَاجٍ نَبْتَلِيهِ فَجَعَلْنَاهُ سَمِيعًا بَصِيرًا ایک اور مقام یا ایھا الانسان ما غرک بربک الکریم الذی خلقک فسواک فعدلک فی ای صورت ما شاء رکبک ایک اور مقام والتین والزیتون وطور سینین وہذا البلد الامین لقد خلقنا الانسان فی احسن تقویم قرآن تینوں میں کتھوں کتھوں سناواں ماں دے شکم جو تیری سونی شکل بنائی کن نے ناک بھی لائے کان بھی لائے تے برابر لائے اے نہیں ایک کان اتے ایک تھلے ایک اکھ چھوٹی ایک وڈی ہر چیز برابر ہے ہر چیز ڈبل ہے پر سر جنہ دا ایک کیوں بولو سار ایک کی ہے باقی ہر چیز ڈبل عرشاں والے اے فیصلہ بات یہ پوچھ دینے اللہ سار کیوں ایک کے فرمایا تیرا سار بھی ایک کے جکان واسطے میرا در بھی ایک کے اور ایک سر ایک در تے جھکدا سونا لگدا ایک سر در در تے جھکدا سونا نہیں لگدا دنیا چ ایک نماز ایسی بھی ہے جدے اندر رکوع سجدہ نہیں اللہ کیوں فرمایا کہ میت پئی ہے جدوں میت باہر ہوئے 4 فٹ رکوع نہیں کرنا سجدہ نہیں کرنا میت نبی دی ہے صحابی دی ہے تابعی دی ہے علی حجویری دی ہے سلطان باہو دی ہے بابے فرید دی ہے بابے بھلے شاہ دی ہے پیر عبدالقادر جیلانی دی ہے اور جدوں زمین تو 4 فٹ میت تائیں وہ دو رکوع سجدہ نہیں تے جدوں 4 فٹ ٹھائیں پھر رکوع تے سجدہ کیوں کرنے بولیے او خالق سارے جگ دائے او خالق سارے جگ دائے او دے در تو سب کچھ لب دائے انہوں خالق ہونا پھب دائے اسے دئی سب پیسارے نے سبحان اللہ قدرت دے عجب نظارے نے اوے تھما باج اسمان ٹکا دیتے کیویں چمک دے ویکھو تارے نے اور سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش معلا اے داتا دا معنی کی ہے دین والا کتے وے جنہ دا اتے وے ہوئی بولیا جی داتا دا معنی کی ہے
دین والا اتے لین والے تھلے کئیاں نے دین والا تھلے لمحہ پایا لین والے اتے چڑھے نے اس قوم دی مت ماری ہے اللہ اللہ سارے جگ دا داتا کلا اے او دا ڈیرا عرش مو اللہ اے جنہ پھڑ لیا اس دا پلا اے او لگ گئے پار کنارے نے تے گل سن لو او دا جاری لنگر کھانا اے او نو کھاندا کل زمانہ ہے او دا شان بڑا شہانہ ہے او دے درد منگتے سارے نے الحمدللہ پڑھ لو رب کون ہے جنہیں ماں دے شکم چ تیری 9 مہینے تک انہیں ماں دے پیڑ چ تینوں رزق بھی دیتا ہے وہ کیویں ہے جڑی تنی ہے نا یہ دے رہا ماں دے جسم چو نا تو خون 9 مہینے چوس دا رہے ہیں تے خون اتھوں دی کیوں دیتا ہے مورا دینی چاہیے دی خوراک فرمایا منہ تیرا پاک سی خون نپاک سی میں نپاک خون تیرے پاک منہ دے نیڑے نہیں ہون دیتا ہے انہوں رب باندے نہیں